اور کیڑے ویلے حضرت یزدانی شہید یاد آئے رحمت اللہ علیہ فرمایا کرتے سن او اسمان تو ڈگ کے نہیں مردا رب نہ مارے تے مر سکدا ہے او اسمان تو ڈگ کے نہیں مردا بھوٹا رزق دا جدا اجے ہریا ہووے دریا بھی اس نو ڈوب دے نہیں دریا بھی اس نو ڈوب دے نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہووے بچے ماپے تے پائیوں نو یاد پیندے بچے ماپے تے پائیوں نو یاد پیندے جیڑا موت دے سفر تے ٹریا ہووے اکھاں پھیر جاندے کئی یار بیلی اکھاں پھیر ایتھے تے یاریاں دا پتہ لگدا ایتھے تے سونے وفاداریاں دا پتہ لگدا اکھاں پھیر جاندے کئی یار بیلی اوکھا ویلا جدوں جند تے بنیا ہووے اور فرمایا سی حضرت یزدانی رحمت اللہ علیہ نے خنجر 10 وجن پاویں لاکھ وجن مردا نہیں جے ربو نہ مریا ہووے رب نہ مارے تے کون مار سکدا ہے او اپنی مرضی والا کون کون ہے او اپنی مرضی والا اللہ تیریاں قدرتاں تے حکمتاں تو صدقے جاواں ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردا ایک اکلا باج شریکوں او ہے سلطان امر دا بادشاہانوں تختوں سٹے بادشاہانوں تختوں سٹے ایک پل وچ کرے ویرانا آجزاں تے مسکیناں تائیں او دے دے وے تخت شہانہ اللہ اللہ ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا او ٹوٹے دلانوں جوڑن والا ذکر دے موتی رولو بندیا اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بولو بندیا اللہ ہی اللہ بول اور قبر دے اندر بڑا ہنیرا قبر دے اندر بڑا ہنیرا کوئی نہیں اوتے ساتھی تیرا کوئی نہیں اوتے ساتھی میرا قبر دا ساتھی ٹولو بندیا اللہ ہی اللہ بول اور بڑے بڑے اس جگ تے آئے بڑے بڑے اس جگ تے آئے آخر خاک دے وچ سمائے بڑے بڑے اس جگ تے آئے آخر خاک دے وچ سمائے او بستر کر گنی گول بندیا اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول بندیا بس اللہ ہی اللہ بول مولانا فرماتے نے بڑے بڑے آندے توڑ غرور دن کون توڑ دے کون توڑ دے بڑے بڑے آندے توڑ غرور دن
تے آکڑ خاواں دی آکڑ گوا دینا چپ کر رویں تے سو واری کئی سالی ایداں لنگا دینا جے کر پچھن تے آویں تے پل اندر جے کر پچھن تے آویں ایک پل اندر نانی سفنے یاد کرا دینا طاقتاں نہ رب دیاں قدرتاں نے جنگل وچ بچے دیٹھ پیروں جنگل وچ بچے دیٹھ پیروں تے ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا والا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا ابرا کافر جا کعبے نو ٹان آوندا تو ابابیلا نو حکم سنا دینا او چنجا چوکیں کراں کیر دینے تو پھر انہاں دے بمب بنا دینا کعبے تائیں نہیں ذرا وی زوف ہوندا پر ابرا کافر دا پٹھائی بٹھا دینا